اور اسی واسطے میرے محترم ان الصلاۃ معدوبۃ اللہ علی الارض قد حناها لأہل رحمتہ فی کل یوم 5 مرات. اسانو کسی وڈیرے دی طرفوں کارڈ آ جائے، چودھری برادران کارڈ بھیجے، کمشنر صاحب بھیجے، ایم پی ایم این اے صاحب بھیجے، مخدوم صاحب کارڈ بھیجے، بیٹی دی شادی، بیٹے دی شادی ہے، کھانا ہے، مینوں دعوت دیتی نے، محلے دسیں دے، قبیلے دسیں دے، اج میں فلاں وڈیرے دا دعوتی ہاں، آ ذرا نماز دی عظمت دا اندازہ کر. کریم فرما رہے پیوند والا لباس ہی غربت دی وجہ تو لوگ نفرت کر دین، تینو محلے اعلیٰ دعوت تے نہیں بلیندا. کریم آدھے گھبرا نہیں، پریشان نہ ہو. ان الصلاۃ معدوبۃ اللہ علی الارض، اے اللہ اکبر دی صدا فقط دعوت نماز نہیں، میں اللہ دا دعوتی کارڈ ہے. فرمایا اے دسترخوان توحید ہے. قد حنها لأہل رحمتہ فی کل یوم 5 مرات. فرمایا دسترخوان روزانہ 5 دفعہ وچ دے، نصیب انہاں نو ہے جڑے اندی رحمت دے حقدار. اور اس واسطے معصوم فرمانے جڑا بندہ مسجد ویندیاں یا آندیاں موت آ گئی، مسجد جا رہے نماز پڑھیں یا آ رہے، اگر موت آ گئی فرمایا 70,000 ملائکہ نو رحمان بھیج دے، یعودونہ فی قبرہ ویعدسونہ فی واشتہ ویستغفرون لہ حتی یبعث. مسجد ویندیاں یا آندیاں موت آ گئی، اللہ 70,000 ملائکہ نو بھیج دے، میرے ملائکہ ونجو علی والے دے جنازے شرکت کر کے آؤ. غریب ہے، پیوند والا لباس ہے، مزدور ہے، محلے دا سردار نہیں آیا، شہر دا کونسلر توہین سمجھ دے، شہر دا لمبردار توہین سمجھ دے، اس غریب دے جنازے تے شہر دے سردار نہیں آئے، 70,000 ملائکہ نو رحمان بھیجے. فرمایا قبر چوندی تنہائی جاؤ ساتھی بنو، اولاد چھوڑ کے آئے، پریشان نہ ہوئے. وَيَسْتَغْفِرُونَ لَهُ حَتَّى يُبْعَثَ. فرمایا قیامت تک 70,000 ملائکہ دعا و استغفار کر دے راندین، ثواب مومن دے نام اعمال اچ درج ہوندا. اس واسطے معصوم فرمانے اگر مومن نو پتہ چل جائے دوران سجدہ خالق دیاں کتنیاں رحمتاں نازل ہوندیاں، فرمایا ساری زندگی بندہ مومن سجدے چوں سر نہ اٹھایا. اور اس واسطے فرمایا اطمینان دے نال 2 رکعت نماز پڑھ کے تسبیح سیدہ پڑھ، تسبیح فاطمہ. معصوم فرمانے نماز فریضہ دے بعد تسبیح فاطمہ 1000 رکعت نوافل دا ثواب تیرے نام اعمال. پھر دعا دے بعد سجدہ شکر. کیا عظمت ہے سجدہ شکر دی. خوش قسمت شیعہ اللہ شرف تینوں عطا کیتا ہے 14 دے صدقے. اس سال بھی سفر حج تے اسا 2 ساتھیاں مل کے نماز پڑھیے، میرے نال والے ساتھی سجدہ شکر کیتے، میں تھوڑی دیر بعد پہنچیا، ایک عرب اندے نال جھگڑا کر رہے آئی، آکھے اٹھ شاہ میرے کولوں، بدعت شرک، تو اپنے رخسار کیوں کرخدا پہ حرم کعبہ، یہ کیڑا سجدے دا طریقہ ہے؟ غیر نو کیا پتہ ہے سجدہ شکر دی عظمت کیا ہے، غیر نو کیا پتہ ہے کتنی عظیم عبادت ہے. 14 دے صدقے اللہ تینوں اے شرف عطا فرمائے. روایات مل دے جدا نماز دے بعد حسن بھلا کے، جوانی بھلا کے، اقتدار بھلا کے، عہدہ بھلا کے اپنے رخسار زمین تے رکھ دے نا عبد خدا. خالق دی آواز آندی او میرے ملائکہ، او میری عرشی مخلوق، تو ستا دے خالق نہ کر، تو سادہ فساد کرے سی، خون بہے سی، زمین والے پاسے ویکھو میرے عبد دی عاجزی دا اندازہ جڑا اپنے رخسار زمین تے رکھ کے آدھے انی ظلمت نفسی فاغفر لی. ہے میرے ملائکہ دسو کیا عطا کراں؟ ملائکہ دین مالک تیرے اور تیرے عبد دا معاملے آدھے اگر دینا ہے تا جنت چاچا کر. توجہ بیٹھے ہو تا لفظ آدھا کریم دی آواز آندی ہے جنت تا واجب دے بدلے ہائی، اے واجب تا نہیں. جنت تا نماز فریضہ دے بدلے ہائی، جنت تا واجبات دے بدلے ہائی. اے رخسار زمین تے رکھنا،
اے عاجزی نال انی ظلمت نفسی فاغفر لی دی تلاوت کرنا اے واجب تا نہیں، دسو ایندے بدلے کیا عطا کرا؟ ملائکہ دین مالک تیرا اور تیرے عبدہ معاملے، کریمہ دے میرے ملائکہ و تسی عرشی مخلوق گواہ روے آئے، اندی عاجزی دا بدلہ اے ہے میں اس رحمان تے، میں اس عبد تے راضی ہاں، میں اپنے عبد نو اپنی رضا عطا کر لیں۔ اور اس واسطے راوی نے پوچھا ہے معصوم کو لو، مولا اللہ نے جناب موسیٰ نو کلیمی کیوں عطا فرمائیے؟ اب آج بندے سلام پھیر دیں اٹھ کے مسجد چو باہر، ذرا سجدہ شکر دی عظمت دا اندازہ کرنا۔ معصوم کو لو صحابی پہ پوچھتے ہیں مولا اللہ نے 1.25 لاکھ انبیاء چو کلیمی والا عہدہ فقط جناب موسیٰ نو کیوں عطا فرمائے؟ کلیم اللہ جناب موسیٰ کیوں ہیں؟ معصوم فرمائے نے ایک عمل دے بدلے رحمان موسیٰ نو کلیمی دا مرتبہ عطا کیتے۔ مولا کیڑا؟ فرمایا نماز دے بعد مسلح نن چھوڑیں دے، پہلے سجا رخسار زمین تے رکھ دے ہن، مت کھبا رخسار زمین تے رکھ کے مالک دا شکر ادا کر دے ہن۔ اس سجدہ شکر دے بدلے رحمان موسیٰ نو کلیمی عطا فرمائیے۔ حضرت داؤد علیہ السلام دے بارے راوی پوچھے مولا کیڑی وجہ ہے جن دی وجہ تو اللہ نے لوہے نو موم کر چھوڑے جناب داؤد دے ہتھاں تے؟ توڑے میرے آقا فرمائیں نماز تہجد دے بدلے جناب داؤد آدھرا تے لے اٹھتے ہیں، یا آل داؤد، اپنے خاندان نو اٹھا کے آدھے اٹھو اللہ دی عبادت دا ویلے۔ فرمایا داؤد اور داؤد دا خاندان نماز تہجد نماز شب پڑھ دے ہیں، اس نماز شب دے بدلے اللہ نے داؤد علیہ السلام دے ہتھاں تے لوہے نو موم کر چھوڑے۔ انشاءاللہ پھر کچھ معروضات عرض کرسا۔